کہ پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا رحمۃ للعالمین۔ قرآن کریم نے ایک قصے جڑے بیان کیتے احسن القصص دے نال انہاں دی تعبیر کی گئی کہ قرآن کریم سونے قصے بیان کر رہے ہیں اور آپ حضرات یہ پیارے پیارے واقعات سماعت فرما کے ہر ایک بات دے وچوں سبق حاصل کریا کرو۔ رب تعالیٰ سن سنا کے یاد رکھن دی اور عمل کرن دی توفیق عطا فرمائے۔ بیان اتنے تک غالباً پہنچے ہے کہ رب تعالیٰ نے حضرت آدم علیہ السلام کو فرشتیاں کو سجدہ کروایا۔ اتنے تک آپ حضرات بیان سماعت فرما چکے۔ سارے نوری فرشتے جڑے نے اس سیدنا آدم علیہ السلام نے سجدہ کیتا، جنہاں تو قوم دی نگاہ نے آکھیا کہ آدم مٹی وچوں بڑھیا ہے، اور اس میں شک بھی کوئی نہیں کہ آدم علیہ السلام کس چوں پیدا ہوئے نہیں، مٹی چوں پیدا ہوئے۔ رب تعالیٰ نے آدم علیہ السلام کا تن بنا کے پھر اس تن میں ایک من رکھے ہے۔ رب تعالیٰ نے اس من نور مصطفیٰ کے نال روشن کیتا ہے۔ کس کے نال روشن کیتا ہے؟ نور مصطفیٰ کے نال روشن کر کے تمام ملائکہ نو آدم علیہ السلام وال چھکن دا آرڈر کر دیتا کہ للملائکۃ اسجدوا لآدم، میرے آدم کی طرف سجدہ کرو۔ علامہ اسماعیل حقی رحمۃ اللہ تعالی علیہ تفسیر روح البیان میں فرماتے ہیں کہ یہ جڑا سجدہ آدم علیہ السلام نے کروایا در حقیقت یہ سجدہ نور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ سب فرشتیاں نے سجدہ کیتا ہے، لیکن فرشتیاں دا سردار جڑا ہے وہ اکڑ گیا۔ اس کے دو نام سن، ابلیس تے بعد وچ بنے، شیطان کے بعد وچ بنے۔ پہلے دا عربی وچ اور عبرانی زبان وچ نام عزازیل تے حارس سے، شیطان دا یہ دو نام اے دے حارس تے عزازیل۔ شیطان ابلیس ادو بڑے ہے جدو اللہ دے خلیفے دا انکار کیتا ہے، خلیفۃ اللہ دا انکار کیتا ہے، شیطان بن گیا۔ ثابت یہ ہوتا ہے شیطان بندہ ادو بنتا ہے جدو اللہ دے نبیاں دی توہین کرے۔ بولو اللہ دے نبیاں دی توہین کرے ادو بندہ شیطان بنتا ہے۔ توہین تو پہلے بندہ اللہ دا ہوندا ہے۔ تو اے اکڑ گیا، انہیں اکڑ کے ایک لفظ آکھے۔ تمام معتبر تفسیراں دے حوالے نال میں گفتگو کر رہا ہوں، بیضاوی پڑھ کے دیکھ لو، امام فخر الدین رازی دی تفسیر کبیر پڑھ کے دیکھ لو، علامہ بغوی رحمت اللہ تعالی علیہ نے ان چیزاں نو بیان کیتا ہے کہ شیطان اکڑ کے کہنے لگا انا خیر منہ، او جدے وال سجدہ تسی کرن دے ہو ان ساریاں نالوں میں بہتر ہاں۔ کیا میں بہتر ہاں۔ شیطان بولیا کہنے لگا او فرشتیو او جدے وال تسی جھک گئے ہو یہ تے چار چیزاں دا مجموع ہے، مٹی، پانی، اگ تے ہوا۔ یہ چار چیزاں دا مجموعہ، میں انہاں نالوں افضل ہاں، انا خیر منہ۔
قرآن پاک ہے جدو شیطان نے آکھا نا میں یہ نالوں بہتر ہاں نبی نالوں بہتر بنن لگا اللہ پاک نے فرمایا کہ تم میرے نبی نالوں بہتر بن جائیں میرے خلیفے نالوں بہتر بن جائیں دفع ہو جا نکل جا جنت وچوں باہر ہو جا حضرات روایات وچ آوندا ہے اکڑ گیا ابا واستکبر وکان من الکافرین غرور تے تکبر دے اونوں کافر بنا چھڑیا غرور تکبر دے اونوں سب بولو غرور تکبر دے اسنوں تکبر تے غرور نے اسنوں کافر بنا دیتا حضرات جدو سیدنا آدم یہ اگے واقعہ چلے گا آپ حضرات توجہ نال سماعت فرماؤ سیدنا آدم علیہ السلام تو ہو گیا سجدہ نور مصطفیٰ لاٹا پیا مار گئے سارے نوری چک گئے تے جڑا کہندا سی نا بہتر ہاں جڑا کافر ہو گیا مردود ہو گیا اے سی ناری معلوم ہوندا ہے اے جڑا ناری سی نا اے در حقیقت عظمت مصطفیٰ پہچان نہ سکیا نبی پاک دا نور جڑا سی نا انہوں پہچان نہ سکیا اے نوری جڑا سی اے تے پہچان گیا تے جڑا ناری سی انہوں نبی پاک دا نور نظر نہیں آئے معلوم ہوتا ہے کہ نور مصطفیٰ نو او مندے نے جڑے نوری نے پہلے دن تو ونڈ پہ گئے قرآن پاک دیا تفسیرہ پڑھ کے دیکھ لو کہ جدو آدم دی پیشانی وچ نور نے لاٹا ماریاں تے منیا کنے سی نوریاں بولو کنے منیا سی جڑا تواڈے جو دوجے محکمے دا چپ کر رہے کنے منیا سی نوریاں منیا سی جڑا ناری سی نہ کہندا سی میں بہتر ہاں دے نالوں آج بھی کہندے بعض اوقات امتی نبی سے بڑھ جاتا ہے آج بھی کہندے بعض اوقات امتی نبی سے عبادت میں بڑھ بھی جاتا ہے تے دلیلہ یہ دین گیا ساڑھے دادے دی عمر سی 90 سال نبی پاک دی عمر سی 63 سال یہ دلیل دے کے تے نبی پاک نے ودن دی کوشش کرنی انہیں بھی کیا سی میں بہتر ہاں یہ بھی کہندے اسی بات جانے ہاں اللہ نبی دی شان سمجھن دی توفیق عطا فرمائے جدو جڑے سمجھ گئے فوراً سجدے پہ گئے انہیں ویکھیا نا استاد نو انہیں کہے یہ نہیں چکیا شکران نعمت دوجا سجدہ ثابت ہوتا ہے نور مصطفیٰ نو او مند ہے جڑا نوری ہوئے گا جڑا ناری ہوئے گا عظمت مصطفیٰ نور مصطفیٰ من سکدا نہیں من سکدا اسی تے نوریاں دے بھی قائل ہاں اسی اپنی آقا دے نورانیت دے بھی قائل ہاں تے نبی پاک دا نور ویکھ کے نہیں ان ڈٹھیاں سودا کیتا ہے میرے تے رضا نے آکھیا کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا آقا تیری نسل پاک میں ہے بچہ سونا تو ہی این نور تیرا سب کھرانا آج نوری بیرا دیو جان پیار دینا رکھو تو ہی این نور تیرا تو ہی این نور تیرا سنی اے سارے سنی بیٹھے ہو یقیناً میرے کل بندہ ہی ہوگا جڑا بڑا خالص چیا بندہ ہوگا جڑا چھانٹیا پھوکیا بندہ آؤندا ہی نہیں وہ ایک کو جمعہ پڑھ کے رکھ جاتا ہے نہیں انج کیتا ہے انج کیتا ہے تسی خالص ہو تے خالصہ والا کام کرو میں اج موضوع نو سمیٹنا چاہنا پیار دینا کو تو ہی این نور تیرا سب کھرانا
اج نبی پاک دے نور نو منن والے ملائکہ اج سارے جھک گئے نے اج ناری آکڑ گیا اج ناری کھلوتا رہ گیا آندا انا خیر منہ خلقتنی من نار و خلقتہ من طین آندا کہ مینوں اللہ نے اگ وچوں پیدا کیتا ہے اے مٹی وچوں پیدا کیتا ہے اے میرے سامنے مٹی دا بنایا میں دے سامنے جناب نہیں بنیا اگ وچوں پیدا کیتا گیا وا اے مٹی والے نالوں میں بہتر ہاں روایات وچ آوندا ہے ایک موقع تے رب العالمین نے ارشاد فرمایا اوے شیطانہ مردودا دستے صحیح کالا ما منع کا کس چیز نے تینوں روکیا اج کس چیز نے منع کیتا اج میرے خلیفے نو سجدہ کیوں نہیں سی کیتا اج میرے خلیفے دا انکار کدے واسطے کر کے بیٹھ گیا اج بولیا کہنے لگا کالا لم اکل اسجد لبشر یا اللہ میں ایک بشر نو سجدہ کراں اج میں بشر نو کدی سجدہ نہیں کر سکتا سب تو پہلے نبی نو بشر کہن والا شیطان ہے بولو کون ہے یہ بھی 14واں پارہ لم اکل اسجد لبشر میں ایک بشر نو سجدہ کراں جڑا میرے سامنے مٹی دا بنایا ہی میں انہوں سجدہ کراں میں تے تیرے اگے جھکاں گا میں تینوں سجدے کراں گا بشر آکھیا بشر کی آکھیا سب بولو تے کتھے آکھیا جنت وچ جنہوں بشر آکھیا نا قدرت والے فرمایا میں یار سجا کے تے میں اپنا خلیفہ بنا کے تے بڑیاں ریچہ دے نال بنایا ہے وہ تو جنت میں کھلو کے بشر کہن دیا فاخرج دفع ہو جا نکل ایتھوں سب تو پہلے بشر نبی نو کنے آکھیا سب بولو جڑا نہ بولے وہ بھی بڑا شیطان ہے قرآن نے بیان کیتے چپ رہنا بہت بڑی شرط نبی نو بشر کنے آکھیا ہے نبی قوم ورگا نہیں ہو سکتا نبی ایسا بشر ہے جس بشر ورگا رب نے کوئی بشر پیدا کیتا نہیں پیدا کیتا انہیں بشر آکھیا پہلو کہتا سی میں بہتر ہاں اور پھر کہتا سی میں بشر نو سجدہ کرا حضرات جنہوں اینی گل کیتی نا قدرت والے فرمایا فاخرج نکل جا جنتو باہر ہو جا بس ایمان نہ دس جڑا جنت میں کھلو کے نبی نو بشر آکھے کتھے کھلو کے جڑا جنت میں کھلو کے نبی نو بشر آکھے انہوں تے رب کہتا جنتو باہر ہو جا تے جڑا باہر کھلو کے آکھے اکو جائی ہاں انہوں کی آکھے گا لنگ گیا انہوں کی آگے گا آجا تیرے واسطے سارے دروازے کھلے نے جڑا اندر کھلو کے آکے بشر رب جنتو باہر کر دیندہ ہے نکل شیطان نے آکے مولا بیخ لئی میں نو کڈن لگا ہے میں 650 کروڑ برس تیری عبادت کیتی ہے صدر صاحب کنے کروڑ برس 650 کروڑ برس میں تیری عبادت کیتی آج اینی گل پیچھے کٹ دین لگا ہے ویکھ لئی مولا اللہ پاک نے فرمایا ویکھن وکھن والا ایتھے کام نہیں ایتھوں جلی بسترا چک نکلن والی گل کر اچھا جدوں اینی گل ہوئی نا تے ٹرن لگیا ایک گل کیتی فیصلہ بادیو گلاں بڑیاں پیاریاں میں بڑیاں کتاباں کھنگال کے تواڈے واسطے 8 دن بیٹھ کے نا دن رات ایک کر کے اج دا موضوع بڑا نازک جہا موضوع ہے تواڈے واسطے تیار کر کے لے کے آیا ہوں جدوں نکلن لگا نا تے کہن لگا مولا مینوں تھوڑی جی ڈھل دے تھوڑی جی مینوں تھوڑی جی ڈھل دے تھوڑی جی ڈھل اللہ پاک نے فرمایا کنی کی ڈھل چاہنا ہے اکھے ایویں قیامت تک یہ تھوڑی جی ایویں قیامت تک قرآن بیان کردا لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ قدرت والے فرمایا جا ٹھل دی خواہش کیتیا نا اسا تینوں جتنی لمبی عمر چاہنا نا جتنی ٹھل مانگنا اسی انی عطا کر دے دے پر اینا دس کرے گا کی ایڈا موقع لے آئی مولت لئی کی کرے گا کہنے لگا میں نے کڈن لگا نا جڑے تیرے آدم نو منن گے تے جڑی او دی نسل وچوں نبی ہون گے نا او تیرے ول بلاون گے تے میں انہاں نو تیرے ولوں دور کراں گا اے میرا کام ہے میں تیرے منن والے نو گمراہ کراں گا قدرت والے کی فرمایا ایمان تازہ ہو جائے گا اللہ پاک نے ارشاد فرمایا شیطانہ مردودا
اج نکل جا میری بارگاہ دے وچوں اج ڈھل مانگ کے کہنا پیا اج موقع مانگ کے کہنا پیا میں تیرے منن والےاں نوں گمراہ کراں گا اج میں انہاں نوں بے دین کر دیاں گا نمازاں تو دور کر دیاں گا اج قرآن تو دور کر دیاں گا اج میں بڑی دور دار کر دیاں گا اج مسجداں تو دور قرآن تو دور اج ایمان تو دور کر دیاں گا پر الا عبادک منہم المخلصین شیطانہ سن لے جیڑا میرا مخلص بندہ ہو جائے گا بولو جیڑا میرا مخلص بندہ گل اتنے بھی مخلص دی ہو گئی کھرے کھرے آنی وہ جیڑا خالص بندہ ہو جائے گا 13واں سپارہ پڑھیا تیرے سامنے آج اللہ دا قرآن بیان کردہ ہے پیا شیطانہ جیڑا میرا مخلص بندہ ہو جائے گا آج خالص بندہ بن جائے گا او دیتے تیرا دا کدی نہیں چل سکدا آجے بات نہیں سمجھی دین سمجھا دے ماں وہ شیطانہ سن لے محدث اعظم تے تیرا دا نہیں چلے گا چاہتا صاحب تے تیرا دا نہیں چلے گا آج مہر علی تے تیرا دا نہیں چلے گا آج جماعت علی تے تیرا دا نہیں چلے گا آج حسنین کریمین تے تیرا دا نہیں چلے گا وہ جیڑا علی علی ہوئے گا او دیتے تیرا دا چل سکدا او بندے میرے نے تے جیڑے ارشد رضوی دے اگے آن کے بہ کے سو جان بے شک جو مرضی کردا ایتھے بہ کے سو جان نا وہ بے شک سو جان وہ جو مرضی کرتا رہی وہ بندے تیرے جی مجمع تو پہلے آن کے انتظار کرنے سبحان اللہ ماشاءاللہ اپنے بابے دی شانہ سن کے خوش ہونے سمجھ لیں گے بندے تیرے نہیں وہ بندے میرے نے فرمایا تو اپنے وال بلا اسی اپنے وال بلانے قدرت والے نے ٹھل کی دیتی اس آکھیا مولا پھر ویکھ لئی شیطان آندا میں رب نال متھا لایا ہن الیکشن دا دور ہے انہیں بھی الیکشن لڑیا قاری جہانگیر صاحب انہیں بھی الیکشن لڑیا کہندا مینوں بے وقوف نہ آکھو میں رب نال الیکشن لڑیا شیطان کی آندا میں اگوں آواں گا میں پچھوں آواں گا سجیوں آواں گا کھبیوں آواں گا چارے سمتاں تو آن کے مولا میں تیرے بندے نوں گمراہ کراں گا اللہ فرمایا مردودہ اجے بھی بھول گئے ہیں اجے بھی بھول گئے ہیں یا اللہ کیویں فرمایا چارے سمتاں تیریاں تے دو سمتاں میریاں چارے سمتاں تو گمراہ کرنے واسطے تو آ جائیں تے دو سمتاں رہ گئیاں ایک اوتے والی ایک تھلے والی میرے بندے نے کدی تے میرا خیال آئے گئی نا کوئی میرا بندہ گناہ کر کر کے تیرے شکنجے وچ بار بار پھنس کے کدی تے اپنے رب دا خیال کرے گئی نا جدوں انہوں میرا خیال آئے گا نا کہ سجدے پہ سر سٹے گا میں تاوی معاف کر دیاں گا جی ہاتھ چک کے معافی مانگ لے گا میں تاوی معافی کر دیاں گا خالق کائنات نے فرمایا پیاری جناب پیارے آدم نو بنا کے آج او دا مخالف بھی تیار کر دیتا آج او دے انکار کرنے والا بھی تیار کر دیتا حضرات گرامی منن والے من گئے منن والے وہ نور مصطفیٰ نو پہچان گئے حضرات گرامی بیکھن آدم دے رہے بیکھن آدم نو دے نے لیکن بچوں کملی والے دا نور نظر آ رہا ہے ایسا پھڑکی پہنا ہے انہوں بیکھن دے باوجود بھی نہیں لبدا ایسا عقل دان ہے بیکھن دے باوجود بھی نظر نہیں ہوتا سلطان صاحب اس موقع دے بولے لگتا ہے بابے نال نال ہی بابے محنت رو ضائع نہ کریو میں کئی ہزارہ دیا کتابیں اس مسئلے واسطے خرید کے بیٹھا اس مسئلے واسطے جس مسئلے واسطے میں ڈردہ سا موضوع نہ شروع کر سلطان صاحب بولے آپ نے فرمایا عشق حقیقی اوے سو یوئی جان اوے جنہ قتل مشوق دے من
عشق نہ چھوڑن تے مکھے نہ موڑن پاویں سہ سہ بچن کھڑنے ہو چت وال ویکھن اوے دسے راز مہیدا چت وال ویکھن اوے دسے راز مہیدا اوے لگے اوشے بڑھنے ہو عشق سچا ہوئے حسین زندہ باہو سارے دیوے تیرا زنا بھرنے ہو اچیا کو سبحان اللہ کھل کیا کو سبحان اللہ جت وال ویکھن دسے راز ماہیدا جت وال ویکھن دسے راز ویندے باب آدم نے محبتہ تیرے تے میرے نبی محمد دیاں نے فوراں سجدے پہ گئے جت وال ویکھن دسے راز ماہیدا ڈگ پے حضرات اتنے بہت کچھ کیا جا سکتا ہے اگے ٹریے مردود ہو گئے تے مقبول ہو گئے منن والے مقبول ہو گئے بولو منن والے آخر قبول ہو جاندے منن والے مقبول ہو گئے آکڑیا جڑا سی نا وہ مردود ہو گیا قدرت والے ویکھیا چل چک بستر اس آخیا لیا میرے پانڈے لیا میرا بستر قدرت والے کٹھا کر کے نہ فرمایا رکھو یہ تو وہ ڈنڈا کٹیا اجے تک انہوں اپنا گھر لبا بولو لبا وہ ڈنڈا جلا بستر چک کے نکلے ہے لے میں ویکھ لاں گا تیرے منن والے ایمان دا سارے ٹر جان ہندوستان وچ ہر پاسے کفر ہی کفر سی ایک اللہ تے نبی دے منن والا آ گیا کفر غالب نہیں ہویا ایک معین الدین 99 لاکھ تے غالب آ گیا ہے تو نہیں گمراہ کر سکتا تو نہیں گمراہ ایمان دا دس رب نے تے آکھے میرے مخلص بندے نو گمراہ کر سکدا تے ایتھے مولی بابے آدم نو شیطان نے ورگلایا بابے آدم نو شیطان نے ورگلایا تف تیرے ہو جی عقیدے تے بابے آدم دے اخلاص میں کوئی شک سی وہ میرے داتا نو تے ورگلا نہ سکے محدث آدم نو تے ورگلا نہ سکے جڑا نسل انسانی دا باپ سی وہ شیطان ورگلا گیا یہ دا مطلب پھر شیطان تے ڈاڈا ہویا نا بابے آدم تو رب دے خلیفے تو ڈاڈا ہو گیا وہ کسی نبی تے ولی نو شیطان گمراہ کر سکدا کھل کے بول گمراہ کر سکدا یہ دی وانڈ میں آگے کڈنا یہ تو جاگ داریا تو سمجھ آئے گی آج آدم علیہ السلام آپ مسجود ملائکہ بن گئے آج سارے ملائکہ نے سجدہ کر دیتا جناب آدم علیہ السلام نو آج ملائکہ نے سجدہ کیتا جناب آدم علیہ السلام نو تیرد کی دی یا رب العالمین آج جنہوں سارے فرشتے چھک دے پہنی یا اللہ او دا دیدار منوں بھی کرا آج اللہ پاک نے اوہی نور باب آدم دے انگوٹھیاں وچ ظاہر کر دیتا باب آدم نے انگوٹھے بیکھے نبی پاک دا نور جت والے بیکھن جسے راز ماہی دا انج جمعے اکھاں دے لائے انگوٹھے چمڑا ساڑھے ابے دی سنت ہے بولو اپنے ابے دی سنت ادا کریا کرو تے پیو دے آکھے وہ لگدا جڑا حلال دا ہوندا یہ پکی گل اج بارش پڑی ہے موسم ٹھنڈا ہے تتی گل بھی سن لو کوئی نہیں ہے کھری گل میرے آقا نے فرمایا الحق مر ولو کان در حق بہت کڑوا ہے اور جھوٹ میں بڑی مٹھاس ہے حق گل کیتی جائے تے لڑ جاندی ہے لوکاں نوں تے جے میٹھی گل کیتی جائے نا میٹھے میٹھے تے پھر وہ بڑی قربت کر دی جس ویلے اللہ پاک نے مردود کیتا مقبول کیتا آدم علیہ السلام بیٹھے سن ایویں اونگ آئی ستیاں ستیاں ویکھیا اکھ کھلی نہ تے ایک بی بی باب آدم دے کول بیٹھی کون بیٹھی ہاں ایک باب اجے میں تہاڈے کول بیٹھا نا بندہ
اے میرا پیر انج آدم علیہ السلام مائی حوا کی نام ہے مائی مولویاں دے بھی وارے وارے جائیو نا بابے آدم دی پسلی وچوں کڈی بی بی ہیں بابے آدم دی پسلی وچوں گوشت کڈیا ساڈے ایک مفتی صاحب نے آندے رہے او جنت سی کے آپریشن تھیٹر سی کہ جتھے رب نے پہلو گوشت کٹیا تے پھر مائی حوا بنائی کوئی قدرت والا ہے میں پہلا جمعہ پڑھایا ان اللہ علی کل شیء یہ باب آدم نو بنا سکتا ہے نا بغیر ماپیا تو مائی حوا نو بھی بنا سکتا ہے ویسے یہ دی عقل جڑی ہے نا کھبی ٹیڑی پسلی جڑی ٹیڑی ہوندی ہے یہ دی عقل ہوندی ہے نو سیدھا کرو گے نا تے ٹوٹ جائے گی پر سیدھی ہو سکتی نہیں ہو سکتی مائی حوا باب آدم نے گفتگو کی تھی بھئی تو کیویں آئی کون ہے اس آکھیا میں تیرے دل نو سکون دین واسطے آ لکھ بندے بن جان پر مائیاں بنا سکون ہوندا ہن تے بول چھڑو مائیاں بنا سکون ہوندا گھر ادھورے رہ جاندے اولاداں نہیں کامل تے اکمل مکمل ہوندیاں ایک گھراں نو اے چلاندیاں نے تے گھر نو جنت بنا دین تے بھاویں گھر نو دوزخ بنا دین مائی حوا انہاں مولویاں کہ جی باب آدم دی کھبی پسلی چوں مائی حوا پیدا ہوئی اے قول ہی ضعیف ہے اے روایت ہی ضعیف ہے بڑے بڑے مفسراں نے گل کیتی ہے حضرات گرامی جناب ایک روایت بھی سن لو متا میرے پیچھے پئے رہو کہ باب آدم مائی حوا زمین تے نہیں بنایا اے جنت وچ پیدا ہوئی اے بھی روایت ہے کتھے پیدا ہوئی اچھی بولو انجی سمجھ لو کوئی جنتی حوری بابے واسطے منتخب کر دی تھی رب نے اور مائی حوا دا حسن قربان جائی اگر حور دا ایک دوپٹہ کائنات تے آ جائے نا دوپٹے دا بھی حصے کر لو 100 ایک قوم لڑ لڑ کے مر جائے اما حوا نو اللہ تعالیٰ نے حسن عطا کیتا بڑا حسن ایمان نہ دس جی او ماں ایتے حسن والی ہے تو میرے نبی پاک دی بیوی اما عائشہ کتنے حسن والی ہوئے گی جڑا امام الانبیاء بن کے آئے اتنے دنیا دے حسن تو ہٹ کے نہیں ذرا تھوڑا جا آج عشق دے ویڑے بھی جانا ہے ادھر بڑا جانا ہے اے بابا ریائی عشق دے بابا آدم بہت بڑا عاشق سی پکی گل ہے میاں بیوی سن نکاح ہویا آدم اتنی دیر تک قریب نہیں جانا تیرا نکاح کرنا ہے نکاح خاں آگے بھئی مولا حق مہر کی ہوئے گا حاشیہ جلالین پڑھ کے بیکھو اور تفسیر روح البیان پڑھ کے بیکھو خود تے لکھیا ہے آدم تیرا حق مہر اے میرے نبی دی ذات تے 17 مرتبہ درود پاک پڑھ دے ذرا 17 مرتبہ درود پاک پڑھیا باب آدم میں تے وہاں کیسا منظر ہوئے گا جدو کوئی انسان نہیں پڑھیا مائی حوا تے بابا آدم ساڑھے نبی تے درود پہ پڑھ دے ہونگے میں تے کہنا پڑھ دے ہونگے صلی علی نبی صلی تھوڑا جا کھچو آکو صلی علی شفیع علی محمد آگ ذرا صلی علی کریم صلی علی حضرات گرامی اگر میں اے دسن لگ پانی باب آدم نے کیڑا درود پڑھیا سی کیڑا درود پڑھیا سی کہ جمعے 4 تے اور 5 ہو جان گے اور لمبے ہو جان گے کیڑا درود سی جیڑا باب آدم نے ہون تے مولوی آندے اللہم صلی علی محمد وعلا آل توڑا پاندنے کئی آندے یہ درود یہ نماز آڑا کما صلی تعالی ابراہیم بس اسی درود پڑھنے ہیں جی باب آدم نے پڑھیا سی درود اے اجے آل ابراہیم نہیں سی بولو آل ابراہیم تے آل محمد بھی نہیں سن اجے تھوڑا جا گہرائی تے جا رہا تینا پتہ لگے اجے تے میرا بابا بن رہا سی بن کے مائی حوا پیدا ہوئی تے نکاح ہو رہا ہے بابا جے کہنا آل ابراہیم نظر آ رہے سن تے پھر میرے نبی دی نبوت دا 40 سالہ بعد کا دا اقرار کرنا ہے مان پھر
تے میں تین دسنا آلے ابراہیم نہیں سن، آلے محمد نہیں سن، میرے نبی دا نور چاند تے ستاریاں وچ اور بابے آدم دے متھے وچ لاٹا پیا ماردا سی۔ اوتھے درود پڑھیا صلاۃ و سلام علیکہ یا رسول، اے درود پڑھیا جڑا مولوی دیوبندیاں نے، مولوی زکریا نے اپنی کتاب تبلیغی رسالت دے وچ لکھیا ہے کہ نبی پاک دی زیارت کرن واسطے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ کثرت نال پڑھیا کرو۔ حضرات گرامی اج درود پاک پڑھیا گیا، اما حوا اج بیوی بن گئی جناب آدم علیہ السلام دی، آج ساڑھے اماں جی دا نکاح ہو گیا، آج سونا جیا تخت آ گیا، آج بڑا پیارا تاج فرشتے لے کے آ گئے، حضرات گرامی تخت جناب مائی حوا نو بٹھا دیتا گیا، حضرت پیارے آدم علیہ السلام نو بٹھا دیتا گیا۔ آج تے اللہ دا قرآن بیان کر رہا ہے قُلْنَا يَا آدم اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ، اے آدم اس تخت پہ بیٹھ جاؤ تے تہاڈا تخت پرواز کرے گا تے تسا کتھے جانا ہے؟ جنت وچ۔ کتھے جانا ہے؟ اچھی جنتیوں بولو کتھے جانا ہے؟ تسا جنت وچ جانا ہے، تسی جنت دا انج کہہ لو ہنی مون منا کے آؤ، آہو سیرا کر کے آؤ جنت دی۔ اج ویکھو نا ہنی مون منان واسطے کشمیر جاندے لوگ، بڑی بڑی دور سیرا کرو۔ بابے آدم نو رب نے سیراں کتھے دیاں کرائیاں؟ اچھی بولو کہ شادی تو بعد سی سیراں کرائیاں جنت دیاں۔ روایات وچ آوندا جدوں اما حوا تے بابا آدم جنت وچ چلے گئے تے جنت وچ کی ہے؟ بس خاموشی، یہ جنت وچ، جنت وچ حسن ہی حسن کی ہے؟ بولو ہن کی ہے؟ تاکہ کل کو پوچھے جنت میں کی ہے تو دسو۔ جنت میں حسن ہی حسن ہی، کتے او دے کمالات دا حسن، کتے او دے برکات دا حسن، کتے او دے جلویاں دا حسن، ہر پاسے حسن ہی حسن ہی۔ آج اللہ تعالیٰ نے باب آدم نو نکاح کر کے حسن دے بازار وچ ٹور دیتا، حسن دے بازار وچ تے ایک قید لا دیتی، نالے حسن دے بازار وچ ٹوریا تے نالے قید لگا دیتی۔ قید کی لگائی سی؟ آدم اج حسن دے بازار وچ ٹر چلے پر دھیان نال بولو جی، بولو حسن دے بازار وچ تیرے قدم لڑ کھڑا نہ جان، اے حسن دا بازار ہی تیرے قدم لڑ کھڑا نہ جان۔ ایک قید میں ہن پڑھن لگا، جے تر سمجھ آ جائے تے کھل کے سبحان اللہ کی۔ رب العالمین نے ارشاد فرمایا آدم تو تے تیری بیوی آج جنت وچ رو جا کے جنت دے اندر جڑیاں چیزاں مرضی جناب والا کھاؤ، آج کلا منہا راغدن راغدن راغدن، آج بے روک ٹوک چیزاں کھاؤ، ایسو شیتما جتھوں تہاڈا جی کرے آج اتھوں چیزاں کھاؤ۔ اے آدم کوئی روک ٹوک نہیں تہاڈے واسطے، آج جنت تہاڈی، جنت دیاں چیزاں تہاڈیاں، پر آدم والا تقربا ہاذہ الشجرۃ، اے جڑا درخت نظر آ رہا ہے اے دے نیڑے نہیں جانا، اے درخت دے نیڑے۔ لو بھی اے آزمائش دی کڑی باب آدم تے بھی سی، اے کڑی ساڈے مولویاں تے، اے مولویاں تے بھی ہے۔ تساں تے چپ کر کے سن لینا ہے، سانو بڑی قوم نے سننا ہے، کیسٹاں بھریاں جا رہی ہیں۔ کاری اے جہانگیر میں کہ کیمرہ کیوں نہیں لاوندا، ہو سکا اے امتحان دی کڑی ویکھنی ہے۔ چلو بھائی اللہ تعالیٰ حضور محدث آدم دی نگاہ دا صدقہ بڑی سونی کڑی لگائے گا انشاءاللہ۔ اسی بے ادب نہیں ہیں، بولو بے ادب، جڑا بے ادب چپ کر کے بیٹھ رہے اسی بے ادب ہے۔ جنت میں بھیجیا حسن دا بازار سی بابا جمیل، وہ حسن دا بازار سی تے روکیا کنوں؟ ہاذہ الشجرۃ، ایدے تو بچی درخت، درخت تو بچی، یہ دا مطلب ہے اپنے نو رب بچا رہے ہیں، اپنے نو رب بچا رہے ہیں کہ جدھر مرضی کھاؤ پیو، پر ایس درخت دے قریب جانا، قریب نہیں جانا۔ جدو قید لگا دیتی نا، لو جی پوری جنت دے وچ ہن حسن ہی حسن بابا آدم ویکھ رہے ہیں، تے او درخت ہن مولویاں بھلا کی آکھیا ایتھے؟ یہ دا مطلب یہ ہو جا درخت بھی جنت وچ ہے،
کہ جدے نیڑے بابا آدم جائے تے جنتو باہر آ جانا ہے. میں کہ نہیں، یہ میں تم دسنا درخت دی اصل وجہ کی سی اور ڈکیا کیوں سی، یہ دی حقیقت کی سی میں آ کے بیان کرنا. رب العالمین نے پیارے آدم علیہ السلام نے فرمایا وَلَا تَقْرَبَا، قریب نہ جائیں، هَذِهِ الشَّجَرَةَ، ایس درخت دے قریب نہ جانا، ایس درخت دے قریب نہ جائیں، هَذِهِ الشَّجَرَةَ. حضرت گرامی آدم علیہ السلام نے منع کر دیتا گیا. آج جو منع کیتا گیا اے جڑا جنتو نکلیا سی پایا، آج جلے چکے پھر دائے پیا، آج او دے کلنا ویچی آواز پہ گئی، آج او دے تے امتحان آ گیا ہے جدی وجہ تو بڑے پواڑے پہ گئے، آج بڑا رولا پہ گیا، آج او دے تے بھی امتحان آ گیا ہے. آج اللہ دا قرآن بیان کر دے پیا، اللہ پاک نے قید لگا دیتی، شیطان آ گیا. بولو کون آ گیا؟ سب بولو کون آ گیا؟ قرآن بیان کر دے فوسوس لہم الشیطان، فوسوس لہم الشیطان، شیطان نے وسوسہ پایا. رب نے منع کیتا تے شیطان نے، بولو شیطان نے وسوسہ. یہ ایمان دا دسو ہن وسوسہ پایا کتھے سی؟ یہ جنت میں آ کے پایا سی؟ بابا آدم کتھے سی؟ سمجھن نال گل ہے، بابا آدم کتھے سی؟ یہ کتھے آیا سی؟ نہیں، جنوں رب کر دے وہ جنت کی لینا ہے. رب نے تے کڈیا سی تے بندے دا کڈیا واپس آ سکدا، رب دا کڈیا واپس آ سکدا. اینو رب کڈیا سی فخر جے نکل جا ایتھوں، دفع ہو جا، تے لعنتا پا کے کڈیا ہے. مطلب کڈن دا طریقہ سارا نہیں دسیا، تو سیدھا کہنا رضوی صاحب اینج نہ آکھو، رب نے لعنتا دا توق پا کے کڈیا ہے. وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَىٰ يَوْمِ الدِّينِ، لعنتا دا توق پا کے کڈیا ہے، یا ساری عمر تیرے تے لعنتا ہی برسدیاں رہے. معلوم ہوندہ ہے لعنتیاں نو لعنتی کہنا ہے رب دی سنت ہے. بولو رب دی، اے رب دی سنت ہے. اے ہونا کتھے آیا سی؟ اے جنت وچ نہیں بڑھیا، اے دی کی بجا لے جنت وچ رہے. کوئی جے جنت وچ شیطان آ جائے تے ٹر جائے پھر جنت کیسی رہی؟ پھر تے جڑا مرضی آئے جائے. اینو ڈکیا سی، کڈیا سی. اللہ دا قرآن بیان کردا پیا فوسوس لہم الشیطان، انہیں وسوسہ پایا، انہیں بابی آدم دے دل وچ ایک خیال پا دیتا، ایک سوچ پیدا کر دیتی، ایک جناب والا پروگرام دے دیتا. اے جنت وچ نہیں آیا. روایات وچ آندا میرے نبی پاک دی حدیث پاک اور بخاری پڑھ لے، ابو داؤد شریف پڑھ لے، مسند احمد تین جناب والا کتاباں دیاں حدیثاں پڑھ کے میں تیرے نال بات کرنا پیا وا. اج میرے آقا نے ارشاد فرمایا اوے شیطان بندے دے جسم دے اندر انج گردش کردا اے، انج دوڑدا اے جویں جسم دیاں ناڑاں وچ خون تیزی دے نال دوڑدا پیا اے. اج تیزی نال گردش کردا پیا اے. اج شیطان آ گیا، جنت وچ داخل نہیں ہو سکیا. انہیں وسوسہ پایا، اج نے خیال دیتا. اللہ پاک نے طاقت عطا کر دیتی ہے شیطان نو. حضرات اگے بات بعد وچ ٹورناواں، اے تے جنت وچ نہیں آیا، جنت والے نو وسوسے وچ پا رہا اے. جنت وچ بولو جنت وچ تے جنت وچ جیڑا نا او دے دل وچ خیال پا رہا ہے، وسوسے پا رہا ہے. ایمان نہ دسو شیطان رحمت کی زحمت، بولو بولو زحمت تے جیڑا ہوئے زحمت تے ردیا ہویا ہوئے او تے بار کھلو کے جنت والے نال وسوسہ پا سکدا ہے، او جنت والے نو خیال دے سکدا ہے. جیڑا زحمت بن کے آئے او تے ورگلا سکدا ہے، خیال دے سکدا ہے، وسوسے پا سکدا ہے. ایماندار زحمت والے دی اینی گل ماننا ہے کہ اینی دور کھلو کے او کنیکٹ کر سکدا ہے تے جنوں رب نے رحمت بنا کے بھیجیا ہے او دے بارے کہنا کن پیچھے دا علم نہیں سی. او تے باہر کھلو کے جنت وچ جا کے رابطہ کر لے تے نبی پاک کے بارے کہنا کن پیچھے دا علم نہیں. کیسا عقیدہ ہے؟ شیطان زحمت ہو کے جنت میں خیال وسوسے پا رہے ہیں تے وسوسہ پہلا کیڑا سی؟ اے بھی سن لو. پہلا وسوسہ قرآن پاک، قرآن بیان کرتا ہے جو وسوسہ پایا نا بابے آدم دی
دل وچ تے قسم چکی نہیں شیطان نے قسم چکی قسم چک کے بھلا کی کہندا ہے قاسمہما کہندا ہے آدم اے درخت دے نیڑے ہو جا بولو یہ دے نیڑے یہ قربت اختیار کر لے آدم یہ قربت اختیار کر لے آدم علیہ السلام نے ویکھیا کدے واسطے کہندا اللہ دی قسم جدوں عاشق دے سامنے او دے لجپال دا نام آیا مالک دا نام آیا بابا آدم چونکہ عاشق سی اور مقام عشق تے فائز سی جدوں شیطان نے آج قسم چکی اللہ دا مقرب بندہ سی یقین کر لیا حضرت پیارے آدم علیہ السلام نو دیتے یقین آ گیا یہ جڑی گل کردا ہے پیا ٹھیک کرے گا اج نے قسم چکی قرآن بیان کردا ہے پیا آندا میں اللہ دی قسم چک کے کہنا وا قاسمہما قسم چک کے کہندا ہے اے تے نیڑے چلا جا سدا جنت وچ رہے گا کتھے رہے گا اچھی بولو یار کتھے رہے گا سدا ہی جنت وچ رہے گا ایک گل تے دوجی گل یہ کیتی کہن لگا فرشتہ بھی بن جائے گا جنت وچ بھی رہے گا تے بڑی مہربانی بولو کی بن جائے گا جنت وچ تینوں کڈے گا کوئی نہیں ایتھے ہی رہے گا تے نالے فرشتہ بھی بن جائے گا تکون ملکین قرآن پڑھ کے دیکھ لو الا ان تکون ملکین فرشتہ بن جاؤ گے مائی حوا تے تسی باب آدم نے اینی گل کیتی نا سنی قسم چک کے شیطان نے گل کیتی جنت میں سدا رہے گا تے فرشتہ بن مائی حوا دے نال سلائیں پے گئے مائی حوا دے نال سلائیں پے گئے کی کریے اے دے نیڑے ہو جائیے ہن مولویاں بھلا کی آکھیا بابا آدم نوری سی ناری سی انا خاکی سی خاکی کی سی خاکی میں شیخ پورے دے ایک مولوی گڈی جا رہے سو فیصلہ باد دے دا بیان سنیا کیسر دے سی ایڈا ساڈا تے ٹائم ہی نہیں ہوندا آندا بابا آدم خاکی سی مٹی چ پیدا کیتا تے نوری بنن دا خیال آ گیا نوری بنن لگا سی رب نے چک کے جنتو باہر مارے آکھو استغفر نہیں ہولی آکھیا لگدا کوئی سے محکمے دے آندہ نوری بنن دا خیال کیتا تے جڑا بشر ہوئے کدی نوری ہو سکتا ہی نہیں آندہ ہو کے بشر مٹی دا بن کے او نوری کیویں ہو سکتا ہے جے بابا آدم نوری بنن دی خواہش کرے تے رب جنتو کر دیندا ہے اسی طرح ساڈے محمد پیغمبر بھی ساڈے ورگے نے او نوری نہیں ہو سکتے اے دلائل دے پر ایمان نہ دسو باب آدم نو فرشتہ بنن دی خواہش نہیں سی بولو فرشتہ بنن دی خواہش فرشتہ بنن دی خواہش نہیں سی کیوں نہیں سی بابا آدم تے جان گیا فرشتہ تے تاں بنا جے فرشتہ آدم تو افضل ہو دی جس دن پیدا کیتا سا فرشتے سارے مینوں سجدے پہ گئے سن تے فرشتہ تاں بنے جے فرشتے افضل ہون تے آج فرشتہ بن دی خواہش نہیں کیتی بلکہ ارادہ ایک کیتا ہے خیال آ گیا اس ملکین تو مراد تفسیر والا لکھیا ہے حضرت پیاری آدم علیہ السلام نے دل میں خیال کیتا اے پیاری حوا اسی ملکین بن جانے ہیں فرشتے بن جانے ہیں وہ دے تو مراد ایسی فرشتیاں نو جناب شہوت دا غلبہ نہیں ہوندا آج فرشتیاں میں حرص تے حوث کوئی نہیں نفسانی خواہشات کوئی نہیں اے پیاری حوا آج الا ان تکون ملکین یہ جڑی گل کردا ہے پیا فرشتے بن جائیے آج ادھر تھوڑی جی رجوع کر لئی تاکہ شہوت دا غلبہ کم ہو جائے مالک دی محبت دا غلبہ زیادہ آ جائے شہوت آ جائے گی نفسانی خواہشات آ جان گیا میں پیاری حوا تیرے وال متوجہ ہو جاواں گا اے پیاری حوا میرا دل لے کر دے پیا میں اے دے وال غالب ہو جانا وا اج اے دے وال متوجہ ہو جانا وا تاکہ شہوت دا غلبہ کم ہو جائے اج نفسانی خواہشات کم ہو جان اج حرص جناب والا ہوس کم ہو جائے اج فرشتہ بن جاواں ایتھے حوا تیری پیار بھی نہ آوے اج دنیا دا پیار بھی نہ آوے ایتھے جنت دا پیار بھی نہ آوے ہادے شجرہ تو مراد اے پیاری آدم اے دے قریب نہ جائیں اگر اے دے قریب گیا نفسانی خواہشات وچ مبتلا ہو جائے گا بس آدم تو ہوویں یا تیرا پروردگار ہووے
وہ دے قریب چلے گئے. ایک اور دلیل سن لو. ایک تے نفسانی خواہشات وجہ اسی کہ دے قریب جاواں گا فرشتہ بن جاواں گا، یعنی اس تو مراد اے نہیں سی کہ میں نوری بن جا، وہ تو مراد اے سی فرشتیاں والے اوصاف آ جان، میرے دنیا دی حوث نہ آئے. کیونکہ بندہ بنا گا روزی کماواں گا، مکان بناواں گا، اولاد دی تڑپ، اے ساریاں تڑپاں دل وچوں نکل جان. اس واسطے او دا قرب ہوا اوتھے تو بھی نہ ہوویں جتھے میرا پروردگار ہوے گا. دوسری گل اے سی، حکم اے سی کہ اے دے قریب نہیں ہونا. بولو اے دے قریب، سب بولو اے دے قریب. تے رضا اے سی قریب ہو جا. امر تے معیشت دے اندر فرق ہے. حکم اے سی دے نیڑے نہیں جانا، رضا اے سی کھا لے. اگر تو ایتھے رہ گیا اسا تیرے تو نسل انسانی دا سلسلہ چلانا ہے. اے پیارے آدم جی ایتھے سلسلہ چل گیا تیری نسل بھی جناب والا یہودی بھی پیدا ہون گے، اج سکھ بھی پیدا ہون گے، اج نصرانی بھی پیدا ہون گے، اج منافقین بھی پیدا ہون گے. آدم جتھے تو رہیا اوتھے تیری اولاد بھی رہے گی. لہذا پیارے آدم اس طرح کر اے دے قریب چلا جا. اج رضا اے سی اے دے قریب چلا جا تاکہ دنیا تے چلا جائیں، اوتھے جا کے اولاد دا سلسلہ شروع ہو جائے. جڑے کافر ہون گے اوتھے رہ جان گے، جڑے تیرے ہون گے اور میرے عاشق بن جان گے. اسی عملاں دے ترازو تے لیا کے انہاں نوں پھر جنت عطا کر دیاں گے. ایتھی رہ گیا ساری تیری اولاد ایتھی رہے گی. کافر تے جنت میں رہ سکدے، بولو رہ سکدے. اسے واسطے وہ قربت اختیار کی. وہ قربت یہ درخت ہے کی سی؟ کئیاں لکھا جی گندم دا دانا سی. میں کہنا جی گندم دا دانا سی تے جی ایک دانا کھا دیا بابا آدم جنتو آ گیا باہر. ایک دانا کھا دیا بابا آدم جنتو آ گیا تے تسی تے منا موہ کھاندے ہو کدھر جاؤ؟ جے اندر والا ایک دانا کھا دیا باہر آ جائے. اے مولویاں کمال کر چھڑے ہیں. کئی مولویاں لکھا جی شیطان جنت وچ پہنچے ہیں. خارج آنگے تے پہنچیا کیویں ہے؟ سپ آیا. جڑے مطالعے نال تعلق رکھدے انہاں نوں پتہ سپ آیا، انہیں بابے آدم دی بوئے دے نال کھلو کے شیطان دی گل سنی. اندروں سپ آیا تے بابے آدم علیہ السلام جنت میں سن کہ سپ آیا، شیطان دی گل سنی تے شیطان نوں کہندا میرے منہ وچ بہ جا تے میں تینوں بابے آدم تک لے جانا. ایمان نال دسو بابے آدم تو تے لک جائے شیطان تے سپ دے منہ وچ بہ کے اللہ کولوں لک سکدا ہے؟ بولو تو صحیح یار. کیسیاں تفسیراں لکھیاں نے. جنت میں چلا گیا. ایمان نال دسو کہ جنت یہ سپاں دی کھڈ ہے. جنت وچ یہ ہو جے ٹھوئیں تے سپ کدی ہو سکدے؟ جنت وچ کی اللہ جمیل و یحب الجمال. اللہ تعالیٰ دا حسن جنت دے اندر سب کدی جنت وچ نہیں آ سکدے. حضرات گرامی گلاں پڑھیاں نے. جناب آدم علیہ السلام جو قربت اختیار کر لی. اے جنت درخت ہے کی سی؟ اللہ پاک نے فرمایا پیارے آدم اس درخت تے اج میری صفات تے بڑے جلوے نے. ہوش نال بیٹھی ذرا آکو سبحان اللہ. آج میری صفات دے بڑے جلوے نے. پیاری آدم علیہ السلام اے جنت وچ بڑے بڑے درخت آلا لیکن ہر درخت تے میرے صفات دے جلوے نے. اے پیاری آدم اے سارے درختاں وچوں درخت آلائی اے دے وچ زیادہ ہی جلوے نے میرے. اج اللہ تعالیٰ دی رحمتاں اور او دی نزول دی برکات نازل ہو رہی سی. آدم علیہ السلام دے قریب نہیں جانا. اے دے میرے حسن دے جلوے آ رہے نے. اگر پیارے آدم اگر صفات دے وچ جا کے چلا گیا، اگر درخت نو جا کے دیکھ لیا او دے تے میرا حسن بڑا دبکدا ہے پیا. درخت آکھے گا حسن بڑا سونا ہوندا ہے. حضرات گرامی حسن آواز مارے گا آدم اج قریب آ جا. آدم دے قریب نہ جائیں اے دے تے میرے حسن دے جلوے نے. اگر حسن جیڑا ہوندا ہے اے صفات ہوندا ہے. آدم دے صفتاں وچ گم ہو گیا ذات رہ جائے گی.
بولو ذات ہے، یہ درخت میری ذات دا مظہر ہے، تے جے مظہر وچ گم ہو گیا تے میرا اظہار تیرا رہ جائے گا، صفت وچ گم ہو گیا تے موصوف رہ جائے گا۔ حضرات یہ میری صفتاں نے دیتی، صفتاں وچ نہ گم ہو جائیں، میں کہنا صفتاں والے رب وچ آ، صفتاں والے اچھی بولو، صفتاں والے اسی واسطے مائی رابعہ بصری کہندی کہ مینوں جنت نہیں چاہیے، بولو جنت مینوں جنت والا چاہیے۔ فرمایا آدم ہوں میں میرا خلیفہ۔ حضرات ہوں میں تواڈے عشق والے پاسے آ جانا، بہت ہی گہرائی تر گئے تو یہ ساؤن لگ پے۔ آدم تو میرے اے درخت میرا غیر ہے، ان سمجھ لو تو میرا ہے تے کوئی محب اے نہیں ہو چاہتا میرے نو کوئی غیر دیکھے، بولو میرے نو کوئی غیر ہے، تو میرا ہے تے اے درخت اے میرا غیر ہے، غیرہ وال تکے گا تے غیرہ میں چی رہ جائے گا، میرے وال تکے گا تے اللہ نو پائیں گا، اگر درخت وال تکے گا تے درختہ میں چی رہ جائے گا۔ اے میرا مظہر اظہار نہیں ہے، اے میری صفت اے موصوف نہیں ہے، اے میرے جلوے اے دینے، یہ جلویاں میں چی رہ گیا، صفتہ چی رہ گیا تے ذات تو رہ جائے گا۔ میں چاہنا ہے دے نیڑے ہی نہ ہوئے تاکہ تو درخت اپنے ذات خدا وال آ جائے، ذات خدا وال آ جائے۔ حضرت گرامی بابا آدم کو دے قریب ہویا، وہ دے قریب ہویا، اے او درخت دی مثل سی جڑے درخت حضرت موسیٰ علیہ السلام اپنی زوجہ دے نال جا رہے سن پہاڑی تے فرمان لگے میں ہونے خیر جل لکڑیاں لیا کے اگ جلا دے، لکڑیاں لین واسطے گئے تے اگے اگے درخت موسیٰ علیہ السلام ترے جان، آج درخت کہتا ہے بیا کلیم اللہ آنا ربکم العالی، میں بھی ربا میں بھی ربا میں بھی ربا۔ آج درخت وچ رب العالمین دے جلوے نظر آن لگ پئے، آج رب العالمین دی آوازاں آن لگ پیاں، اگے اگے درخت جا رہے تے پیچھے پیچھے کلیم اللہ جا رہے نے۔ میں کہنا درختاں تے رب دے جلوے آ سکدے نے، میرے داتا دے جلوے رب دے کیوں نہیں آ سکدے؟ اللہ والیاں تے جلوے کیوں نہیں آ سکدے؟ حضرت گرامی تو جو فرمانا درا اے درخت تے رب دے جلوے سن۔ آج بابا آدم قریب ہو گیا، اللہ پاک نے فرمایا پیارے آدم علیہ السلام آج جنتی لباس اتار دیو، آج زمین تے چلے جاؤ، آج دے قریب ہی ہو گئے ہو پیارے آدم، تانوں آکھیا سی نہ قریب جانا، آج دے قریب نہ ہون جانا۔ اے پیارے آدم آج دی قربت اختیار کر لیندے، آج جنت وچوں چلے جاؤ۔ حضرت پیارے آدم نے جنتی لباس اتاریا، بولو جنتی لباس ہے، جنتی لباس ہے۔ مولویاں نے کی آکھیا پلا بابے آدم نے جنتی لباس لا کے نا تے بابا آدم تے انجیر دے پتراں نال اپنا جسم ڈھکدا نکلے۔ کوئی سمجھ آ رہی ہے کہ جا رہی ہے؟ کہ بابے بوٹے دا شعر سناواں تانوں، انجیر دے پتراں نال اپنا جسم، ایمان نہ دس ہووے رب دا خلیفہ۔ اے تسی نواز شریف نو ویکھ لو، کڈیا نا ملک چوں، بولو تے صحیح، ہن آ رہا تسی بولو کڈیا کہ نہیں؟ ایمان نہ دسو کوئی شے نہیں لے کے پر بدن دے کپڑے تے لے کے آیا نا۔ ہووے رب دا خلیفہ تے رب ننگ مننگا بنا کے کڈ دے، اے اللہ دے خلیفے دی توہین ہے۔ تفسیرہ میں سے لکھے ہے کہ بابا آدم ننگا کر کے کر دیتا، بابا آدم اپنے انجیر دے پتیاں دے نال اپنا جسم ڈھکدا رہیا۔ ایمان نہ دسو بابا آدم جنوں نکلیا نا تے مائی حوا بھی نال سی، بولو مائی حوا بھی نال سی۔ تے روایات وچ مولویاں لکھیا جی او سپ جڑا سی نا شیطان نوں لے کے اونوں بھی نال کڈیا، او بابا سپ دے اوتے ہے ہی کوئی نہیں سی۔ اج میرا بابا آدم نکلیا، آج بالکل لباس نہیں اتاریا گیا، روایات میں چاہتا ہے اللہ پاک نے فرمایا آدم کپڑے بدل لے ذرا، اولی آگ تیرے کوئی لے نہ جائے۔ کتنی پیاری گل ہے، کپڑے کچھ بولو، کپڑے لباس چینج کر لو، تسا جانا ہے زمین تے آکھو جی بابے آدم سب، میں کہنا رب نے کیا سی جا دے درخت دے قریب، ارے گلاں تے بڑیاں نا، تینوں جنت دا نہیں بنایا خلیفہ، فی الارض اسا تینوں شروع تو
پیدا ہی زمین واسطے کیتا ہے، اسا مخلوق واسطے کیتا ہے، تے زمین تے جڑا لباس چلنا نا وہ لباس پالا ہے۔ روایات میں چاہتا ہے انجیر دے تے وہ پتر نہیں سنے، وہ پتے نہیں سنے۔ بابا آدم علیہ السلام نے جنتی لباس پوایا، پہلا لوا لیا، دوجا لباس پا کے بابے آدم نے ٹوریا، جے رب کڈدا تے پھر نال میں دسنا کہ بابے آدم دے کے کی ٹوریا، بابا آدم کی لے کے نکلیا۔ آج جنتو نکلیا بابا آدم، آج ساڈی ماں بابے آدم دے پیچھے پیچھے بڑی وفادار ماں سی جناب آدم علیہ السلام دی زوجہ، آج جناب آدم علیہ السلام دے پیچھے پیچھے اما حوا آج چل پیندیاں نے۔ روایات وچ آوندا جدوں جنتو ماری آئے، آج قدرت نے بڑی پیاری آواز دے نال فرمایا، اے پیارے آدم، اے پیاری حوا، آج کہہ رہا سنا درخت دے قریب نہ جانا، آج تسی زمین تے جا رہے ہو، آج اتھے دا جہان وکھرا ہوئے گا۔ آج آدم علیہ السلام چل دیاں سری لنکا دیاں پہاڑیاں تے آ گئے، آج سری سارندیپ دیاں پہاڑیاں جنہوں جناب سری لنکا کیا جاندہ ہے، آج اس پہاڑی تے جناب آدم علیہ السلام ہی آ گئے۔ حضرت بی بی حوا نو جدے دیاں پہاڑیاں تے اتار دیتا گیا، آج جدے دیاں وادیاں میں جمائی حوا اتر گئیاں، آج مائی بابا بچھڑ گئے، آج بچھوڑے پہ گئے مائی بابا جڑے کٹھے آئے سن، ایک جدے اتر گئی، کتھے اللہ جدے وکھنا نصیب فرمائے۔ اے جدہ مانے دادی، جدے نو جدہ اسے واسطے کہن رہے، اے تے ساڑی اممہ جی آئے سن، مائی صاحبہ جدے اتر گئیاں تے بابا آدم سارن دیتیاں پہاڑیاں تے کاری جانگیر لے کے کی آئے سی بچی، لے کے آئے سن 3 قسم دے پھل، تسی تے نہ بول دے ہون تاڑے مجھے پانی آ جائے، کنے پھل 3 قسم دے پھل، رب نے کپڑے تے مولویوں لا لے تے نال پھل دا لفافہ دے کے ٹور دیتا، کیسی کپڑے لا لے تے نال شاپر لفافہ دے کے ٹور دیتا۔ وہ پھل کیڑا سی؟ ایک وہ پھل جدا چھلکا اتاریا جاندہ ہے، کیڑا؟ تے مولویاں تے آکے جی اویس کرنے جی رو داند ٹوٹے سن، اودو کیلا پیدا ہوئے، اودو کٹے ہے، پا نہ پڑی تے ایمیں وقت نو پھڑی۔ سلطان صاحب فرما دے باج علمو ہوئے جو کرے فقیری کافر مدے دیوانہ بغیر مولوی نہیں۔ حضرات گرامی اگر مولوی کوئی بیکھنائی تے آجا نبی پاک دے غلامہ وال بیک لے، وہ بے بھی علم تے پھر نبی پاک دے غلامہ دی بات سنائے۔ آج آدم علیہ السلام آگے 3 قسم دے پھل لے کے، آج او جناب قسم دا پھل جدا چھلکا اتاریا جاندہ ہے، باقی پھل کھادا جاندہ ہے، اور دوسرا جنابے والا پھل جڑا چھلکے سمیتی کھادا جاندہ ہے، اور تیسرا پھل جڑا جدی وچوں کی تکری کھادی جاندی تے باقیہ کھادا جاندہ ہے۔ آج 3 قسم دے پھل لے کے حضرت آدم علیہ السلام آ گئے، اور بابا آدم آ گیا زمین تے۔ حضرات گرامی آن کے بابے آدم نے آج زمین تے سیر کرنا شروع کر دیتی اور سکے بنانے شروع کر دیتے۔ بابے آدم نے پہلے سکے بنائے نا، درم و دینار، روپیہ تے سکہ، تسی نہ گھراں وچ مشیناں لا لینا، ہن پنجاں دے تے بند ہو گئے نا، اسے واسطے بابے آدم نے سکے بنائے۔ تے بابا آدم کی کردا سی؟ میرا تے والد روایات وچ آندا ہے کہ شیطان زمین تے مل پیا، دنیا تے کون ملیا؟ شیطان ملیا تے بھلا کی کہندا ہے آدم تم بھی ایتھے تے میں بھی ایتھے، چنگا نہیں ہو کیتا۔ سیدنا آدم علیہ السلام بولے شیطان نے چنگا نہیں ہو کیتا، مینوں جنتو باہر کڑا دیتا ہی۔ یہ مولویاں نے ایک روایت لکھی تے شیطان بھلا کی بولیا، کہنے لگا چلو میں تے تانوں کڑایا ہے، میں تانوں کڑایا ہے، تہاڈا تے میں ابلیس ہاں، میں انکار کیتا ہے، تے اے دسو مینوں کنے کڑایا ہے؟ مینوں کنے کڑایا؟ اصل بابا جی مینوں تے تانوں نہ تانوں میں کڑایا نہ مینوں تساں کڑایا ہے، سانوں کڑایا ہے خاص نے تے فرق خاص دا اے سی، تہاڈی خاص جڑی سی عشق سی تے میری خاص تکبر سی۔
تانوں عشق نے کڈا دیتا ہے تے مینوں تکبر نے کڈا دیتا ہے. جڑا عشق دے ویڑے وڑ جائے کامیاب ہوندا او ٹردا ہی رہندا کدی ادھر. اے بابا آدم عشق دے ویڑے ٹر کے نکلیا. روایات وچ آندا 18,000 موالید ثلاثہ دی ریسرچ کیتی زمین تے آ کے. 18,000 موالید ثلاثہ. ہن انہاں نوں پوچھو موالید ثلاثہ کی ہے؟ مولیاں نے ان پھرکیاں گھم جان گی. 18,000 موالید ثلاثہ دی ریسرچ کیتی آدم علیہ السلام نے اور دودھ چیک کیتے مجھاں دا گاواں دا. یہ دودھ چیک کیتے کہ میری اولاد واسطے کیڑا کیڑا دودھ جڑا ہے یہ مفید رہے گا. ڈبیاں والا پیاج نکلیا نا بیج لے کے جنت وچوں آدم آئے سن نالے درخت او پھل نالے بیج لے کے آئے سن طرح طرح دے بیج جنتی آئے سن تے کہنا یہ نہ کھایا جے اے جنتی بیج لے کے آیا بابا آدم وہ نان کے پھر کھیتی باڑی بھی کیتی. 18,000 موالید ثلاثہ دی ریسرچ کیتی اور دنے بھی رونا تے راتی جدوں آئے سن نا اودوں تاریکی سی انیرا ہی انیرا. حضرات منٹا جی بات رو سمیٹا اجے بہت طویل عنوان ہے. تاریکی جناب آدم علیہ السلام جنت وچ کدے انیرا نہیں سی ویکھیا. اج تاریکیاں آج انیرا ہی انیرا جنت کے اندر. آج پیارے آدم علیہ السلام اکھاں وچ آنسو آ گئے. آج یا رب العالمین آج تیری خدائی نظر نہیں آ رہی. آج علاقہ نظر نہیں آ رہا. آج دیس نظر نہیں آندا پیا. آج رب العالمین نے طریقی دور کی تھی. آج صبح دی پو پھٹن والی ہوئی. حضرت آدم علیہ السلام نے رب دا شکر ادا کیتا. جدوں صبح دی پو پھٹن والی ہوئی آدم علیہ السلام نے شکرانے نعمت آج 2 نفل ادا کیتے. اللہ پاک نو نے نفل چنگے لگے. اللہ پاک نے ساڈے واسطے فجر دے فرض بنا چھڈے نے. فجر دے 2 فرض ساڈے واسطے بڑے. آدم علیہ السلام نے جدوں دھوپ پئی سورج چڑھیا یہ رنگ ہویا گندمی. اے ویکھو نا رنگ گندمی رنگ. جدوں رنگ ہویا سانولا گندمی رنگ اتوں آواز آئی یا آدم او آدم. آدم دا مانا گندمی رنگ والیا. یہ لاڈا نال گل ہوندی ہے سمجھ لگی. او گندمی رنگ والے آدم جنت چنگی سی یا اے چنگی سی؟ مولا جتھے تو رکھے وہ چنگا ہے. قدرت مسکرا کے فرمایا اے گل یاد رکھ لے ہن جنت لینی ہے یا دو دنیا. عرض کیتی مولا عاشق تیرا تے خاشا جنتیاں. عاشق تیرا تے خاص درختی. جناب عاشق تیرا تے خاص جنت دنیا دی. نہ جنت دی خواہش ہے نہ دنیا دی خواہش ہے نہ درختاں دی طلب ہے نہ جنت نعیم دی طلب ہے جنت عدن دی طلب ہے. مولا مینوں طلب ہے تے اپنے پروردگار دی طلب ہے. حضرت موسیٰ علیہ السلام نے کہا سنا مولا میں تینوں ویکھنا چاہنا. کیا کسی میں تینوں سب بولو میں تینوں. رب نے کیا کسی پہاڑ ویکھ او سامنے پہاڑ ویکھ. موسیٰ علیہ السلام ویکھن لگ قدرت فرمایا بھئی موسیٰ عاشق میرا تے تکے پہاڑاں ول. اب ویکھو نا تسی مینوں سنن آئے ہو تے میں آکھا قاری جہانگیر صاحب اٹھ کے خطاب کرو تسی کی آکھو گے اسی سنن تینوں آئے ہیں تے اگے قاری صاحب کھڑا کر دیتا جے. ویسے تسی بھی کمال کرتے ہوگے. اچھا یہ کمال میتھوں نہیں ہوندی باقی سب کمال ہی کمال ہے. عاشق میرا تے تکے پہاڑاں ول. آئی رات معراج دی میرے نبی پاک عرشاں تے گئے. قدرت والے فرمایا محبوب او سامنے دیکھنا پلا فرشتے کیوں لڑتے نے. میرے نبی پاک نے کیا کہ مولا لڑتے نے تے تیرے مرتے نے تے تیرے. میں غیراں نو تکڑ نہیں آیا میں تے تینوں تکڑ آیا. ہاں میں غیراں والی تکڑ آیا. معلوم ہوندا جدوں بندہ مقام عشق تے پہنچ جاندا دنیا او دا غیر بن جاندا. دنیا وچ غالب آ جاندی ہے رب دا غیر بن جاندا. او دنیا تے پھر جنت منگے اے بھی رب دا غیر ہے. اللہ فرماندا ہے مقام عشق تے عاشق بندہ پہنچ کے جنت نہیں مانگدا. بولو جنت نہیں مانگدا وہ جنت والا مانگدا ہے. تے باب آدم نے بیج بوئے سکے بنائے 18,000 موالید ثلاثہ دی ریسرچ کیتی. انہاں کہ جی بابا آدم 350 سال روندا رہیا. اینا اکھیاں تے چٹاک پہ گئے رو رو کے باب آدم دے. اے رخسار سوج گئے. میں کہنا بابا آدم اے خطا گناہ تو نہیں رویا تے نہ نبی نے گناہ کیتا ہے تے نہ نبی گناہگار ہوندا ہے.
یہ نبی کو خطا ہوئی بھول ہوئی تے روزہ رکھیا ہوئے بندہ 2 گلاس پانی دے پی جائے روزہ رکھ کے 2 گلاس بولو تو صحیح یار پانی دے پی جائے تے پھر آن کے مسئلہ پوچھے رضوی صاحب پتہ نہیں لگا روزہ رکھیا سی 2 گلاس پانی دے پی لے رضوی صاحب آکھن گے جے تے پتہ صحیح تے پھر تے روزہ رہا کوئی نہیں تے جے نہیں سی نہ پتہ تے رج کے پاویں پی لیا جا تیرا روزہ ہے یہ گناہ نہیں گناہ ہوندا ہے جان بوجھ کے تے جڑے بھول ہوے نا انہوں بندہ گناہ کہہ سکدا باب آدم دے اس گل رب نے فرمایا آدم سے بھول ہوئی حالانکہ آدم کا درخت کھانے کا ارادہ نہ تھا بولو درخت کھانے کا ارادہ وہ دے قریب جان دا ارادہ نہیں سی پر بھول ہو گئی انہوں گناہ نہیں کہندے مولویاں نے نبی پاک نے گناہگار آکھیا پیارے آدم نے گناہگار آکھیا بات اسرا مفتی مکا جواب آج پیارے آدم علیہ السلام 350 سال آج روندے کا دے واسطے رہے آدم علیہ السلام وہ نبیاں دا کام ہی رونا ہے نبیاں دا کام ہی رونا ہے کام رو رو میرے نبی پاک نہیں روندے رہے گاراں وچ جا کے نبی پاک روندے رہے تے کا دے واسطے روندے رہے اسا گناہگاراں دے گناہ بخشان واسطے آج آدم علیہ السلام بھی آ گئے آج آن کے روندے رہے رونا دل دی وے میں لگوا آتے بچھڑے یار ملا ہوے وے رومن تھومنے وے بالا یارو وے کدی تو دکی مولی نہ جا آج 350 سال جناب آدم علیہ السلام روندے رہے روایات میں چاہتا ہے اللہ تعالیٰ جناب آدم علیہ السلام روئے جدوں رو رو کے آدم علیہ السلام دے رخسار کتاب پہ گئے نا رو رو کے خوف خدا میں اللہ پاک نے خود ہی اسباب پیدا کر دیتا آکو سبحان اللہ اے آخری بات جی خود ہی اسباب فرمایا آدم کیوں رونا ہے مولا آج خطا ہو گئی ہے دعا پہلا کیڑی منگی سی ربنا ظلمنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا یا اللہ میں اپنی جان سے ظلم کر بیٹھا اپنی جان سے سارے بولو اپنی جان سے ظلم کر ایتھے بھی تھوڑا جا ترجمہ یاد رکھ ظلم وہ کردہ جڑا ظالم ہو گئے ظلم او کردہ جڑا اللہ دے نبی ظالم ہم دے یہ دا معنی یہ کیتا سارے ہیں پر میں نہیں یہ ترجمہ کرانگا میں کہاں گا آدم جدو تسا اپنی جان تے ہاتھ نالو پڑھ کے خاشات تے چان کے اتھے تھوڑا جا لغت اٹھا کے دیکھو نا ظلم دے اتے مانے کئی آن گے تسا نبی نے ظلم کے ہاتھ سے پڑھ جائے ہاتھ تو جنہوں تسی آدم پڑھ گے نا اپنی نفسانی خواہشات دے اعتبار دینا آدم نے آکے مولا میں بڑھ گیا سا ہاتھ نالو بڑھ گیا سا یا رب العالمین میں اپنی نفسانی خواہشات نے غلبہ کر دیتا ہاتھ نالو زیادہ بڑھ گیا مولا منو معاف کر دیا اگر معاف نہ کیتا لانا کونن من الخاسرین یا اللہ میں خسارے والے میں جو جاواں گا اللہ پاک نے فرمایا پیارے آدم اسی ہن روندے پیو خطا دے باعث اج رو رو کے اپنے بچیاں نو رون دا طریقہ سکھا دیو حضرات دل یاد رکھ کے میری بات سماعت فرمانا اج مزہ آ جائے گا اج بابا آدم روندا پیا ہے یا اللہ معاف کر دے یا اللہ معاف کر دے اللہ پاک نے فرمایا پیارے آدم اج دعا منگنڈا طریقہ نہیں دے آیا آج دعا منگنڈا دے وال نہیں آیا یا اللہ تو پروردگاری آج ان اللہ علا کل شین قدیر آج حیون قیوم ذات آج یا اللہ تو آپ ہی دستے میں کیویں دعا منگا اللہ پاک نے ارشاد فرمایا فَتَلَقَّى آدَمُ مِن رَبِّهِ کلمات فتاب علیہ انہو التواب الرحیم آج رب العالمین نے پیارے آدم علیہ السلام نے
چاندے کلمات سکھا دیتے فتابا جناب فتلقا آدم من ربہ کلمات آج آپ کلمے سکھا دیتے اے پیاری آدم اے کلمے سکھ لے یا اللہ کلمے کیڑے نے تفسیر کبیر پڑھ کے بیک لے اور تفسیر ساوی پڑھ کے بیک لے اور المستدرک پڑھ کے بیک لے وہ کلمات کیڑے سن اللہ پاک نے فرمایا آدم آج عرش وال نگاہ مار کے بیک آج آدم علیہ السلام نے عرش وال نگاہ مار کے بیکیا روایات میں چاہتا ہے انہیں نادم ہوئے 350 سال آپ نے آسمان والے اپنی آنکھ پٹ کے نہیں بیکیا آسمان والا کھول کے نہیں بیکیا یا اللہ کتے میرے کل خطا ہو گئی اے میرے کل بھول ہو گئی ہے اللہ کریم نے فرمایا پیاری آدم آج ذرا نگاہ کھول کے آسمان والے بیکتے صحیح جدوں بابے آدم نے آسمان والے بیکیا اے نگاہ بڑی دور چلی گئی عرش تے کنگریاں تے میرے نبی دا نام لکھیا بیکھیا آئے آج میرے آقا دا نام لکھیا پایا آج اللہ پاک نے اس طرح جس طرح توڑی مسجدیاں آج پیاریاں پیاریاں گیلریاں تے آج رب العالمین دے محبوب دے کلمات لکھے نے آج اللہ نے اپنا عرشیار دے نانال سجایا ہویا ہے لا الہ الا اللہ محمد اچیا کو محمد مائی حبا کول بیٹھی ہیں وہ تو ویسے روایت پہ زندہ 1300 سال بعد ملیاں یہ موضوع طویل ہو جائے مائی حبا کہنے لگی آدم آج جڑا رب نے اپنے نان لکھے ہے تسی ایدہ واسطہ پاؤ ہاں ہمیشہ ہر بندہ او دا نان لکھ دے جدنال بڑا پیار ہوئے لگ دے قدرت تعالیٰ نے بڑا پیار ہے ایدہ واسطہ پاؤ روایات میں چمدہ جنہوں بابی آدم نے نبی پاک دا نام سنیا محمد سب کہو صلی اللہ ہو فرمایا نہیں حبا یہ دیکھو یہ جدہ نور میرے پشانی میں چمکدہ سی پیا اج بابی آدم نے واسطہ پایا یا رب العالمین میں نے اسے نان دا واسطہ ہی منو معاف کر دے ہاتھ دے گا بھی تو ایک آوازی آئی اے پیارے آدم آج منگیا کچھ نہیں واسطہ بڑا بڑا پا دیتا جے آج منگیا تے کچھ نہیں واسطہ بڑا بڑا پا دیتا جے اے پیارے رب العالمین آج 350 سال بیت گئے نے آج روندیاں تے تھوندیاں تے کرلاندیاں یا اللہ پیار دینا لیوں بولیا اللہ پاک نے فرمایا پیاری آدم آج تواڈے کول کوئی گناہ نہیں ہویا آج جنت وچ رہن دی تواڈی مدت سی اپنی مدت پوری کر کے زمین تے آ گئے اے پیارے آدم آج مانگ دعا تیرے پتراں نوں دعا منگن دا طریقہ آ جائے آج پیارے آدم نے دعا منگی قدرت والے فرمایا آدم کچھ نہیں منگیا یا اللہ کی میں منگدا فرمایا پیارے آدم آج کدی کاش یہ کہندا یا اللہ اس نام دا واسطہ ہی آج میری اولاد نوں بھی معاف کر دے قیامت تے سارے نبی پاک دے غلام پیدا ہو جاندے انجھے کہہ دینا یا اللہ انہوں نے مسلمان بنا دے کائنات کوئی کافر ہی نہ رہندا حضرت گرامی بابی آدم علیہ السلام نے آج نبی پاک دا نام دا واسطہ پا کے آج دعا منگیاں اللہ تعالیٰ نے معاف کر دیتا جے آدم دعا منگے اللہ معافی دے دیندہ ہے کہ جے گناہگار نبی پاک دا امتی آج آن کے وسیلہ پا کے آگے سونیا رحمت دامی پا مولا کھیتی آسی امید دی ہری کر دے نیکی نہیں کیتی بے شک ہاں مجھے امتی یاری دا سمجھی کے بری کر دے آکھے امتی یاری دا سمجھی کے بری کر دے بابا آدم معافیاں لے گیا سانو کیوں نہ معافیاں ملن گیا تو اس واقعہ وچوں 2-4 نتیجے اخذ ہوئے ایک تے نبی نو ظالم نہیں کہنا نبی نو ظالم ربنا ظلم نہ ہونا اپنے واسطے آکھے میری نفس نے اگر تسی دا ترجمہ بھی کر لو گے نا
بابے آدم نے کیتا انفسنا میرے نفس نے ظلم کیتا ہے تے جے فتکونا من الظالمین تے آ جاؤ گے مانا اعلیٰ حضرت تے یہ ہاتھ سے پڑھنے والوں میں ہو جاؤ گے نبی نو ظالم کہنا سب بولو ظالم کہنا نبی ظالم نہیں ہوندا ایک دوسرا نبی نو شیطان کدی گمراہ نہیں کر سکتا امتی گمراہ ہوگا یہ نتیجہ عکس کا اور تیسرا آدم علیہ السلام نے رو رو کے جڑیاں دعاواں منگیاں مولوی اس میں نہیں مانگتے نہیں مانگا تے نہ منے ہم عشق کے بندے ہیں کیوں بات بڑائی ہے حضرات جس رنگ وچ بابے نے دعا منگی اس رنگ وچ دعا کریا کرو اس تو اگے جڑا واقعہ چل دے نا اللہ تعالی 1000 سال تو بعد نہیں 1,00,000 سال تو بعد شیطان نو جنت وچوں اٹھا کے نا ایک باری پھر بھیج دے رانا صاحب بس ختم کرنا رانا صاحب کہہ رہے ہیں 1,00,000 سال بعد جہنم وچوں اٹھا کے شیطان بابے آدم کو بھیجے گا کر سجدہ شیطان پھر انکار کرے بولو آکھے گا میں جیوندے نو سجدہ نہیں کیتا تے قبر والے نو کر دیا نہیں کرنا کھارے کھور کدی مٹھے نہیں ہوندے پاوے سہ منا گڑ پائیے ہو حضرات پھر ایک روایات میں چاہتا ہے کہ کلیم اللہ دے دور میں شیطان آن کے معافی دا طلبگار بنیا اللہ پاک نے فرمایا کریم کس نو آکھ بعد روایت کا داؤد علیہ السلام دے زمانے انو آکھ میرے آدم دی قبر تے جا کے سجدہ کر دے شیطان انکار کر گیا کیونکہ قبرہ تے شیطان نہیں جاندہ ایمان والے جاندے نہیں حضرت آدم دا نکاح اتھ نسل انسانی دا سلسلہ چلیا پہلے قتل جڑے ہوئے جے یار مزاج وچ آ گیا اگلے جمعے انشاءاللہ اتھوں گل ٹوراں گے ورنہ سیدنا صدیق اکبر دی بات ہوئے گی حضرات انہاں موضوعات کو سن کے اور میرے تقریباً 3 جمعہ المبارک بڑے میں اختصار دینا واقعہ بیان کیتا ہے ایک قاری جہانگیر صاحب نے کل مکمل ریکارڈ اپنی معلومات واسطے جا کے مزید توجہ نہ سنو گے اور مزہ آئے گا اللہ تعالیٰ میری اور تمہاری سب کی حاضری قبول فرمائے